پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دی قیادت وچ بھارت ایک زعفرانی ریاست وچ رنگ چکیا ہے۔ بھارت تے جمہوری ملک ہونے دے دعوے مقبوضہ جموں کشمیر وچ بے نقاب ہو رہے ہیں۔ بھارت دی نام نہاد جمہوریت دی موت دا مشاہدہ مقبوضہ جموں کشمیر دے قتل گاواں وچ ہر دیہاڑے دی بنیاد دے اوتے کیتے جاندے ہیں۔ بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیری عوام دے بنیادی انسانی حقوق دی پامالیاں سن بھارت دی نام نہاد سب دے بڑی جمہوریت دا چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب کر کے دا ہے۔ بھارت کشمیری عوام دے حق خود ارادیت دے مطالبے کو وحشیانہ طاقت ذریعے دبا کے یہ ثابت کر رہا ہے کہ بھارت ایک غیر جمہوری ملک ہے۔ بھارت اگر جمہوری اقدار دے اوتے یقین رکھنے والا ملک ہوندا تو وہ کشمیری عوام دے حق خود ارادیت دے مطالبے دے سامنے آکڑ نہ جلدا، لیکن بھارتی جمہوریت ہاتھی دے دسنے دے دند اور کھانے دے اور دے مستاق جمہوریت دے لبادے وچ ایک فسطائی اور بدترین آمریت ہے جدھر اختلاف رائے کو طاقت دے ذریعے دبایا جا رہا ہے۔ بھارت وچ مسلماناں اور دوئی مذہبی اقلیتاں دے نال دوئے درجے دے شہریاں جیسا سلوک کیتا جا رہا ہے۔ انہاں دا نہ صرف قتل عام کیتا جاندا ہے بلکہ انہاں کو ان تمام مساوی حقوق تے بھی محروم رکھیا ہویا ہے جڑے بھارتی ہندوؤں کو حاصل ہیں۔ مودی دا غرور بھارت کو بڑی تیزی دے نال آمرانہ طرز حکمرانی دی طرف لے جا رہا ہے۔ بھارتی حکومت دی ہندوتوا پالیسیاں سن بھارت دی نام نہاد جمہوریت کو اور زیادہ تباہی تے دوچار کر کے دا ہے۔ مودی دا ہندوتوا دے اوتے مبنی ایجنڈا دنیا دی نام نہاد سب دے بڑی جمہوریت ہے جس وچ اختلاف رائے دی کسی قسم دی کوئی گنجائش نہیں ہے۔ مودی اور انہاں دے مددگار بھارت کو ہندو راشٹریہ بنانے دے واسطے بڑی محنت اور کوشش کر رہے ہیں جس وچ ہندوؤں کے علاوہ کسی اور کو جینے دا حق حاصل نہیں ہے۔ انسانی حقوق دی تنظیماں اور سول سوسائٹی دے کارکن مودی دے بھارت وچ بدلے ہوئے دباؤ کو نوٹ کر رہے ہیں۔ صحافیوں کو ڈرانا اور بالخصوص مسلمانوں دے خلاف حملے بھارت وچ ہر دیہاڑے دا وتیرا بن گیا ہے۔ 2014 وچ بھارت وچ مودی دے برسر اقتدار آنے تھی بعد تھی شہری آزادیوں وچ بڑے پیمانے دے اوتے کمی واقع ہوئی ہے۔ مودی دی قیادت وچ بھارت کو نسل پرستی دی پالیسیاں کو نافذ کرنے تھے روکنے دے واسطے دنیا کو اگے آنے دی اشد ضرورت ہے۔